تقلید فرمایا اللہ پاک نے فرمایا فسجد الملائکۃ کلھم اجمعون، اے جماعت فرشتے، اے جماعت گروہ ملائکہ، آدم علیہ السلام نے کرو سجدہ۔ سارے فرشتے حضرت آدم علیہ السلام کو سجدہ تعظیمی کرن لگے۔ اللہ پاک دے دربار دے وچ ایک ایسا سی جن نے کیا میں آدم تو افضل، میں اعلیٰ، کہنے لگا اللہ ابلیس ابا واستکبر وکان من الکافرین، ایک کھڑ گیا اڑ گیا، کہنے لگا عبادتاں جنیاں کہیں کرانگا، زمین دے چپے چپے تے سجدے کرانگا، علم جنہ کہیں ونڈاں گا، فرشتیاں دا استاد کہیں بنانگا۔ میں ایک جملہ شروع کیا دوا، بادب با نصیب بے ادب بد نصیب، اے اصل تو پہلا بندہ جیڑا بد نصیب ہویا، بنیاد وجہ کی بنی، انہیں کیا سونے ربا عبادتاں کہیں چپے چپے تے زمین تے کرانگا، علم کہیں تیرے فرشتیاں دا استاد بن جاگا، پر مجبوری ہے کہ میں تو تیرے نبی دا ادب، تیرے نبی دا ادب، تیرے نبی دا ادب نہیں ہوندا۔ میں کیا بیلیا اج بھی کئی لوگ موجود نے عبادتاں ایڈیاں لمبیاں کرن گے، سانو اپنیاں نیکیاں چھوڑیاں لگ دیاں نے۔ مدرسے دیکھ لو بڑے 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 دارالعلوم ونڈ دے پہنے لوگوں نو علم، مگر اوتھے ادب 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 نہیں۔ میرے استاد مولانا فیض